تہاڈا عقیدہ ہے وے یا نہیں؟ مومن دے عقیدے لئی، مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے، ایمان نو لٹن لئی، ایمان نو لٹن لئی او مرزا جیلم دے اندر بہ کے امیر معاویہ دے خلاف زبان درازی کردا ہے، ابو سفیان رضی اللہ تعالی دے خلاف زبان درازی کردا ہے، اس طرح دے لعین نو میں پیغام پہنچانا چاہنا، اس طرح دے بے ایمان نو میں انج کر کے پیغام پہنچانا چاہنا۔ اور قرآن نے کی آکھیا ہے رحماء بینہم، علی اور معاویہ بھائی بھائی نے۔ اور کائنات کے لوگوں جڑا زبان صحابہ دے درمیان کھولے گا، جڑا صحابہ دیاں زندگیاں تے تبرہ کرے گا، جڑا صحابہ دیاں زندگیاں دے تے جرا کرے گا، مینوں رب محمد دی قسم ہون دی اے گل میں منبر دے تے کھل کے کہہ رہا، قرآن سارے دا سارا صحابہ دی شان بیان کرتا ہے، بخاری ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، مسلم ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، ابو داؤد ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، ابن ماجہ ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، جامعہ ترمذی ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے۔ او قرآن قرآن نہیں جڑا صحابہ دی شان نہ بیان کرے، رحماء بینہم، اللہ اکبر، اللہ مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے، ایمان نو لٹن لئی اور ڈاکو پہ پھر دینے۔ اور قرآن دا ترجمہ پڑھ، تینوں لوگ نکیاں نکیاں گلاں قرآن دے ترجمے دے اندروں وکھاندے نے، آ ویکھ لے ابو بکر دا حضرت علی دے نال اختلاف سی، آ ویکھ لے امیر معاویہ دا علی دے نال اختلاف سی، او اے گلاں کردے نے، انہاں گلاں نو چھڈن واسطے کی کرنے چاہیدا ہے؟ ایمان نو لٹن لئی ڈاکو پہ پھر دینے، انہاں ڈاکواں تو بچن لئی قرآن ضروری ہے، مومن دے عقیدے لئی۔ اللہ اکبر، اللہ اے قرآن پاک دا پہلا مقام ہے۔ اور آئیے پہلے پارے دے اندر اللہ تعالیٰ نے کیا کیا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔